سبحان اللہ تیرے شپاں دے اے سب دے شروع تو صحابہ دے دشمن نے نہ یقین نہ وے تے اس غار والے نو پوچھو آ گیا تے ابو بکر ذرا پیر چوک توجہ ہے حضرت صدیق نے پھر کمال کیتا نا کیا ہی بات سبحان اللہ اے چار کو بندے ہی بولے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جے ابو بکر نو خلیفہ بلا فصل مندے نے آکھو سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر شان رسالت شان صدیق اکبر شان صدیق اکبر شان حضرت امام حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین خلافت راشدہ توجہ کرو یار توجہ حضرت حسین نو کھاتا ہے تے صحابہ کے آ کے کہندے نے نہیں جانا اسی ٹکریاں نہیں جانا اے نے انہاں دے خون وچ منافقت ہے بے شک انہاں دے خون وچ کی ہے منافقت ہے تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہن لگے اچھا چلو پھر تواڈے نال گل بات کرنے ہاں پہلو اپنے ویر نو کل کے پتہ تے کرائیے ماحول ہے کیسا لمبی گل نہیں حضرت مسلم رکیل نو بھیجیا جاندیا سار موسٹ ویلکم پوری رسپیکٹ پورا پروٹوکول پھلا دیا پتیاں نشاور ہاتھ تے بیعت کر لئی 12,000 18,000 50,000 جتنے بندے سن سارے آ گئے جی اسی تے حبدار آ پورے کے اسی تے حب علی رکھنے آ دے سارے آئے اگے آ کے بیعت کر لئی حضرت مسلم رکیل نے خوشی دے نال خط لکھیا کہ حضرت حسین جلدی تشریف لے آو ایتھے تے بڑے پیارے لوگ جے میں کہ یا اللہ اج کیوں کیتا ہے اللہ فرماندے نے پہلوں تے انہاں لوکاں دا عقیدہ صاف کرانا کہ هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب سبحان اللہ عالم الغیب والشہادہ لوکاں نو پتہ چل جائے اے جناب والا نہ علی عالم الغیب نہ حسین عالم الغیب دنیا تے رب تو علاوہ کوئی بھی علم غیب نہیں جے رکھدا اللہ فرماندے نے جے پتہ ہوندا تے حضرت حسین نو پتہ لگ جاندا کہ میرے ویر مسلم نو شہید کر دتا گیا ہے حسین کبھی بھی مکیوں نہ نکل دے حسین کبھی بھی اپنا علاقہ نہ چھڈ دے پھر چھوٹے چھوٹے بچے اونو محمد علی اصغر علی اکبر چھوٹی جی شکینہ شبرا سارے نو نال لے کے حضرت حسین جناب والا غالباً 70 یا 72 افراد اپنے کنبے تے قبیلے دے لے کے حسین کربلا دے سفر ول پہ جاندے نے جے تہاڈا ذوق ہوے تے توجہ ہوے میں انج کہنا چاہواں گا حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ ایک مقام تے پہنچے نے تے اگوں حضرت حسین نو ایک شاعر ملیا اس شاعر نو حضرت حسین نے پوچھا کوفیہ دے بارے تیرا کی خیال ہے او شاعر کہن لگا جی جے صحیح پوچھ دے ہو تے دل تواڈے نال نے تلواراں دوجے پاسے نے تے حضرت حسین پھر چل پئے رستے دے اندر ایک مقام آیا اوتھے آ کے حسین کھڑے ہوئے کاشد نے پیغام دیتا اے حسین ذرا سائڈ دیو تواڈے نال ایک گل کرنی ہے حضرت حسین اپنے قبیلے والے نو چھڈ کے سائڈ تے ہو گئے میسج ملیا کہ تہاڈا ویر شہید ہو گیا ہے مسلم بن عقیل نو کی کر دیتا گیا شہید ایتھوں ذرا گل سنو تے سمجھو میری آخری گل ہے ماشاءاللہ ماشاءاللہ حضرت حسین نو پیغام دے میسج ملیا کہ تواڈے ویر نو نہ شہید کر دیتا ہے بڑی بے دردی دے نال کوفے دیاں گلیاں شہید کر کے تے سر نیزے تے لٹکا دیتا ہے ظلم زیادتی کر دیتی ہے تواڈے نال کیوں حضرت حسین نے کر کے چہرہ تھلے کیتا ویر دی محبت اور جدائی دے اندر آنسو جاری نے میں ایک تواڈی طرفوں سوال کر لاں میں کہ یا حسین یا حسین انہیں ایک کام کر لو ویر تواڈا شہید ہو گیا تے ذرا اپنے کنبے تے قبیلے والوں نو کڈو ایتھے باہر پاؤ ٹھیک ہے تے ایتھے کوئی نوحہ کوئی قوالی کوئی محفل بولو میں ہن کی نام دیاں چلو کہہ دینے ہاں مسئلہ سمجھان والی گل کرنے ہاں نا کوئی محفل ماتم کو برپا کر لو تہاڈا ویر شہید ہویا ہے تے حضرت حسین کہندے نے اسی شہادت تے ماتم نہیں کردے اسی تے فخر کرن والے کیوں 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 سیوا ہے زمانے میں یہ مشہور ہمارا
ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਜੇ ਪੜਨਾ